اج تہانوں گل اک دسنی اے بڑی پتے دی تے کم دی، بئی زنانیاں جدوں اپنی ضد تے آ جان تے گھر دا کی کچھ کر دیندیاں نیں۔ پنڈ دے وچ غریب اک مراثی تے مراثن رہندے سن تے وڈیرے ہو گئے سن۔ اوہ دیہاڑی ڈنگ اوہناں نوں ہو گیا تے اوہناں نوں کتوں روٹی نہ لبھی۔ پنڈ چوں چودھری آیا تے اوہنے نا پنج پرونٹھے لیان کے تے اوہناں نوں دے تے۔ اوہناں نوں آکھیا بئی آہ تسی کھا لو۔ اوہ مراثی آہندا تن میں کھانے نیں، مراثن نے آکھیا تن میں کھانے نیں۔ دوواں جیاں دے اندر لڑائی شروع ہو گئی۔ جدوں لڑائی شروع ہو گئی تے اوہناں دوواں نے آکھیا بئی آپاں فیصلہ کرنے، آپاں سوں جانے آں، جیہڑا پہلوں اٹھے گا اوہ دو کھاوے گا، جیہڑا مگروں اٹھے گا تن کھاوے گا۔ دوویں جی ایسے طرح نال سوں گئے۔ اوہ گوانڈھیاں دی مائی نے ویکھیا بئی ایدھر بیبے بابا اجے نہیں کسکدے پئے، پتہ نہیں خیر ہووے ایہناں نوں۔ اوہ گئی تے اوہنے رولا پا تا بئی مر گئے، مر گئے جی، دوویں جی مر گئے۔ لوک اکٹھے ہو گئے، لوک آ گئے۔ اوہناں آکھیا لے وی مر گئے نیں۔ لوکاں غسل دے تا، اوہناں نوں اک منجی تے پا تا، کفن پا تا، اخیری اوہ قبر تیار ہو گئی۔ اوہ نا مراثی ہولے جیہے کن دے وچ اوہدے آکھے بئی ہاں ویکھ لا، ہجے وی ویلا ای، کم لاگے لگن ڈیا ای، غسل دین لگے نیں۔ مراثن نے آکھیا تن میریاں تے دو تیریاں۔ اوہنے آکھیا فیر پئی رہ لمے۔ فیر جدوں جنازہ گاہ چ کھڑیا گیا، اودوں وی اوہنے آکھیا ہاں ویکھ لے، ہن جنازہ پڑھیا چلا ای، ہن وی سوچ لے۔ مراثن نے اگوں آکھیا تن میریاں تے دو تیریاں۔ چودھری فیر وی اوہ مراثی نے آکھیا پئی رہ فیر، جے ضد اے تے ضد چ ای پئی رہ۔ اخیری جنازہ وی پڑھیا گیا، جدوں قبر چ لاہ دتا گیا، اوہناں نے آکھیا اکو ای قبر تیار کر کے نا دوواں جیاں تے ایہدے وچ ای دفنا دینے آں۔ جدوں قبر تیار کر کے دوواں نوں قبر دے وچ لاہ دتا گیا تے اوتھے وی مراثی نے آکھیا گل سن میری، ہن مٹی ایہناں پا دینی، اپنے کول آخری آپشن اے، سوچ لے ہن وی۔ اگوں مراثن آہندی تن میریاں تے دو تیریاں۔ اوہنے آکھیا نہیں، انج نہیں ہونا، تینوں دو لینیاں نیں، تن میں لینیاں نیں۔ جدوں اچی ساری اوہنے کہیا نا اٹھ کے کاہلی نال کفن دے وچوں بئی دو تیریاں تے تن میریاں، اوس ٹائم باقی سارے لوک ٹر گئے ہن، دفنان والے وی چار بندے رہ گئے سن، اوہناں دے گوانڈھی تے اک مولوی رہ گیا۔ اوہناں پنجاں نے سمجھیا بئی ایہہ سانوں کھانا چاہندے نیں، بئی اوہنے آکھیا بئی دو توں کھا لے تے تن میں کھانا۔ اوہناں دوڑ لا تی، پچھے ای اوہناں دوواں جیاں نے دوڑ لا تی۔ اوہ پنڈ چ آ گئے، لوک گھراں چ وڑ گئے، لوکاں نے رولا پا تا بئی اٹھ کے آ گئے نیں، سانوں کھا لین لگے نیں، یہ وہ۔ لوک اکٹھے ہوئے، جدوں اوہناں نوں پچھیا نا، گل سنو، اسی تاں بھکھے، صبح دی اساں شرط لا بیٹھے ساں تے ایہہ ضد توں نہیں سی ہاردی پئی، آہندی تن میں کھانیاں، میں نا تن میں بندہ واں، مینوں بھکھ زیادہ، تن میں کھانیاں۔ گل ایسے طرح اوہ بندے نے ہار منی، بندے نے آپ دو کھادیاں تے تن اوہنوں دے تیاں۔ گل کئیاں تھاواں تے زنانیاں اس طرح دا اڑ جاندیاں نیں بئی گھر دا تیلا نہیں چھڈدیاں۔ میں بندیاں نوں آہنا بئی چل جے کتے ایہہ ای اڑ جان نا تے تسی اک واری لچک لے جایا کرو، اپنا گھر بچاؤ۔ اوہ نہ ہووے کہ اس توں پہلوں تہاڈے تے مٹی پے جائے، ساری کھیڈ ای مک جاوے۔